میں ایک دو باتیں آپ حضرات کے سامنے پیش کروں گا۔ پہلی بات تو یہ ہے کہ اسلام غیرت کا درس دیتا ہے جی اپنے ماننے والوں کو۔ کلمہ پڑھن تو بعد کوئی بندہ سر جھکا لوے پھر انج نہیں ہوتا جی ہاں، یہ میں تاریخ وچ نہیں پڑھیا، منافقاں ضرور سر جھکایا۔ اسلام دے اندر جڑے اسلام دے چھپے ہوئے دشمن سن انہاں اسلام نو ضرور نقصان پہنچایا، لیکن جڑے منن والے سن 1400 سال وچ انہاں اسلام دے بارے ایک جملہ بھی نہیں کیا۔ پتر دے دیتے، بلکہ میدان احد وچ حضرت جابر دے والد حضرت عبداللہ اپنی جوان دیاں چھوڑ کے تے بہت سارا قرضہ چھوڑ کے شہید ہو گئے۔ تے حضرت جابر بعد وچ پریشان رہندے سن تے حضور نے فرمایا جابر کیوں پریشان رہندے ہو؟ عرض کیتی حضور میری بہناں ساریاں جوان ہیں تے میں اتنا بڑا قرض دینا ہے تے ابا جی میرے میدان احد شہید ہو گئے۔ تے حضور نے فرمایا قرض اسی تیرا دوا دیندے ہاں تے سارے کام اسی کرنا، لیکن ایک گل تو پریشان نہیں ہونا۔ عرض کیتی حضور کیوں؟ فرمایا اج تک رب بغیر پردے تو کسے نہیں ملیا، لیکن تیرے ابے نو رب بغیر پردے تو ملیا۔ تے کیوں رب پردے تو ملیا؟ ایتھے تو چلیا اسلام دا نام لینا جرم ہے، گھر بہ کے 20 پتر تے 20 جناب جائیداداں تے محلے تے حضور نہ مولانا ایسی بات نہیں کرنی، رب بغیر پردے تو اس واسطے ملیا۔ فرمایا عبداللہ تو اپنی دیاں بھی نہ ویکھیاں، تو قرضے بھی نہ ویکھے، سب کچھ میرے نبی تے لٹا کے آ گیا، اس واسطے رب بغیر پردے تو ملا۔ جس بندے ہاں اس واسطے رب بغیر پردے تو ملا۔ ایتھے تو جناب لوگ گھر میں سب کچھ ہوندے ہیں، وہ مولانا حالات نہیں ٹھیک، اور میں کہا حالات کدوں ٹھیک ہوئے؟ تو کوئی تاریخ پڑھی کدی؟ ہاں جی حالات ادو ٹھیک سن، حضور جدو 10 رمضان نو روزہ رکھ کے مدینے تو چل پے سن، ادو حالات ٹھیک سن۔ جدو 2 ہجری نو حضور مدینے تو بدر وال چل پے سن، ادو حالات ٹھیک سن۔ حالات کدی بھی ٹھیک نہیں ہوئے، گل یہ کہ تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت کہ موافق تدرواں نہیں دین شہبازی۔ اقبال کہندا چنگا بٹیریا تو بدلیا نال دین بدلے، اے تے شہبازاں دا دین سی، بٹیریاں دے موافق تے نہیں ہو سکدا۔ اے دین شہبازاں دا، اے بٹیریاں دا کام ہی کوئی نہیں ہے۔ ہاں جی جڑے 8 تلواراں لے کے بدر وال چل پون،